حضرات گرامی اج اساں سن 7 ہجری دے حوالے نال عمرۃ القضاء بیان کرنا ہے، اور اس حوالے نال ہی میں سورہ فتح دی ایک آیہ مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ لیکن عمرۃ القضاء بیان کرن تو پہلا پچھلے جمعے اسی غزوہ خیبر بیان کیتا، تو اس دا تھوڑا جا حصہ رہ گیا، وہ سماعت فرما لو، اس دے بعد پھر عمرۃ القضاء دی طرف جانے ہاں۔ اے خیبر فتح ہو گیا سی، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ فاتح خیبر نے سارے انہاں دے 7 قلعے یکے بعد دیگرے، نائم سی، کموس سی، سارے وہ فتح ہو گئے، مرہب مارا گیا، تو اللہ تعالیٰ نے فتح عطا فرمائی، بہت سارا مال غنیمت بھی اس جنگ وچ حاصل ہویا۔ ہوئی بن اخطب جو ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا دے والد گرامی نے، والد گرامی تو نہیں کہنا چاہیے، یعنی وہ یہودی عالم سن اور اسلام دشمنی دے وچ بہت اگے نکل گئے سن، اور قرآن حکیم نے جرا فرمایا کہ یہودی جان کے حق نو چھپاندے نے، یعرفونہ کما یعرفون ابناءہم، انہوں نے بھول کوئی نہیں، کملی والے دے رسول ہون وچ تے آخری نبی ہون وچ انہوں نے بھول کوئی نہیں، وہ حضور نو انج سیان دے نے جویں تسی اپنی اولاد نو سیان دیو، یعرفونہ کما یعرفون ابناءہم، حضور نو انج او جان دے اور سیان دے نے جویں اپنے اولاد نو، اپنے بیٹیاں نو سیان دے نے، بیٹے نو سیانن وچ، اولاد نو سیانن وچ بندہ غلطی نہیں کردا، بھولدا نہیں، اس لئی تو فرمایا معلوم ہے انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے برحق نبی نے۔ اے ہوئی بن اخطب ایک دن اپنے بھائی دے نال ام المومنین حضرت صفیہ جو بیٹی ہے ہوئی بن اخطب دی، حضور دی زوجہ مطہرہ، یہ بیان کر دیا نے کہ ایک دن میرا باپ تے میرا چچا آپس وچ گفتگو کر رہے سن، اور گفتگو دے دوران میرے چاچے نے میرے باپ نو پوچھیا کہ اے جرا رسول ہجرت کر کے مکہ و مدینے آیا ہے، ان دے بارے تہاڈا کی خیال ہے، کیا یہ واقعی اللہ دا نبی ہے؟ تو میرے باپ نے کہا ہاں یہ واقعی اللہ دا نبی ہے، کیونکہ وہ تورات دا عالم سی، پچھلیاں کتاباں جاندا سی، یہودی عالم سی، تو اس نے کہا ہاں یہ واقعی اللہ دا نبی ہے۔ تو اماں صفیہ فرماندیاں نے کہ میرے چاچے نے پھر میرے باپ نو پوچھا کہ اگر تسی اس گل نو یقین ہے، تانوں سمجھ دیو کہ یہ اللہ دے نبی نے، تو پھر کی پروگرام ہے، انہاں دے اوتے ایمان لیاؤ گے؟ فرمایا سوال ہی پیدا نہیں ہوندا، میرے کو جتنی دشمنی ہو سکے گی اور جتنا میرے کو اس نویں نبی دی جو تحریک ہے اس دا جتنا تدارک ہو سکیا میں کراں گا، میں اپنی پوری کوشش کراں گا۔ اور ہوئی بن اخطب نے تا دم مرگ، جب تک مر نہیں گیا انی دیر تک انہیں اپنا پورا ٹل لایا، اپنا پورا زور لایا، اسلام دشمنی وچ بہت اگے جا چکا سی۔ جڑی غزوہ خندق ہوئی پیچھے، وہ بھی ہوئی بن اخطب دے اکسان تے ہوئی، انہیں جا کے قریش مکہ نو اکسایا، مختلف قبیلیاں نو اکسایا، لیکن اس دے وچ تے پھر ناکام رہا۔ اللہ تعالیٰ نے خندق وچ بھی اسلام نو فتح عطا فرمائی۔ تو اما صفیہ جنیاں نے، انہاں دے والد سن ہوئی بن اخطب، اور انہاں دے سابقہ شوہر سن کنانہ بن ربی۔ جنگ خیبر دے وچ یہ دونوں ہی مارے گئے، ہوئی بن اخطب بھی جو اما صفیہ دے والد سن، اور انہاں دے سابقہ شوہر کنانہ بن ربی، یہ بھی قتل ہو گئے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صفیہ بنت ہوئی بن اخطب نو اسلام پیش کیتا، انہوں نے فوراً اسلام قبول کر لیا، چونکہ سردار دی بیٹی سی
تو ہن حق بندا سی کہ اس دا نکاح بھی ہوئے تے سردار نال ہوئے، کسی عام آدمی نال نہ ہوئے۔ حضور نے عزت عطا فرمائی اور انہاں دے نال خود نکاح فرما لیا۔ خیبر دی زمین تے قبضہ کر لیا گیا، یہودیاں دی زمین تے قبضہ کر لیا گیا، لیکن یہودیاں نے درخواست کیتی کہ حضور یہ زمینہ ساڈے کو رہن دیو، ساڈا اس دے نال روزگار وابستہ ہے، تو اسی وعدہ کرنے ہاں کہ کل پیداوار دا نصف ادھا اسی مسلماناں نو پیش کراں گے۔ لہذا انہاں دی درخواست نو حضور نے قبول فرما لیا اور انہاں دیاں زمیناں، حالانکہ حضور فاتح سن، قابض سن زمیناں تے، لیکن وہ زمیناں انہاں دے کول ہی رہن دتیاں گئیاں اور آپ نے انہاں نو امان عطا فرمائی، پناہ عطا فرمائی۔ لیکن اس امان دین دے باوجود یہودیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو زہر دے دتی خیبر دے وچ۔ زینب نا دی ایک یہودن سی، اس نے بکری دے گوشت وچ زہر ملایا اور حضور نو ہدیہ پیش کیتا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو بکری دے گوشت وچوں دستی بڑی پسند سی، لہذا کملی والے نے وہ دستی اٹھا کے اس نو کھانا شروع کیتا۔ کچھ ہور صحابہ بھی سن جو اس کھانے وچ حضور دے نال شامل ہو گئے، تو تھوڑا جہا ہی کھانا آپ نے تناول فرمایا سی، لیکن اچانک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آپ نے فرمایا کہ اپنے ہاتھ روک دیو، یہ گوشت نہ کھاؤ، اس دے وچ زہر ہے۔ اور پھر آپ نے اس یہودن نو طلب فرمایا، زینب نا دی اس یہودن نو بلا کے آپ نے فرمایا اس گوشت وچ تو زہر ملایا ہے؟ وہ کہنے لگی تانوں کن نے دسیا ہے؟ آپ نے اس بکری دی اس دستی دی طرف اشارہ کر کے فرمایا کہ مینوں بکری دی اس دستی نے دسیا ہے، جس نو کھا رہے سن نا، جس نو تناول فرما رہے سن، اس بکری دی دستی وچوں آواز آئی، میرے آقا میں مسموم ہاں، میرے وچ زہر ملیا ہوا ہے، مینوں نہ کھاؤ۔ چنانچہ اس یہودن نے اقرار کیتا کہ ہاں میں زہر ملایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا ذاتی حق معاف فرما دیتا، اس یہودن نو اپنا ذاتی حق معاف کر چھڈیا، لیکن اس زہر خورانی دے نتیجے وچ جنہاں صحابہ نے وہ گوشت کھادا سی، انہاں وچوں ایک صحابی حضرت بشیر بن برہ دا انتقال ہو گیا، وہ شہید ہو گیا۔ لہذا پھر حضرت بشیر بن برہ دے قصاص دے وچ اس یہودن نو قتل کیتا گیا۔ حضور اپنا ذاتی حق تے معاف کر چکے سن، لیکن صحابی دے شہید ہون دے اوتے اس صحابی دا بدلہ قصاص جڑا ہے اس عورت کو لیا گیا۔ اسی غزوہ خیبر تھوڑا جہا حصہ رہ گیا سی میں کہ وہ بیان کر دیواں۔ پھر خیبر دے بعد وادی القراء دا غزوہ ہویا اور وادی القراء بھی فتح کر لیا گیا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر بن العاص رضی اللہ تعالی عنہ، یہ حالانکہ اسلام دشمنی وچ یہ بھی بہت اگے سن۔ خالد بن ولید ہی نے نا کہ جہے جنگ احد دے وچ انہوں نے مسلمان جتے ہوئے سن، تے خالد بن ولید دے حملے نے جنگ دا پانسا پلٹ کے رکھ دیتا سی اور وہ جتی ہوئی جنگ ہار گئے حضرت خالد بن ولید۔ ہاں جی، جس ویلے حضرت نہیں بنے سن تو کفار دی طرفوں لڑتے سن، لیکن پھر اللہ تعالیٰ نے جدو چاہے رب کریم اپنے بندیاں نو ہدایت عطا فرمائے۔ سن 7 ہجری وچ حضرت خالد بن ولید حضور دی بارگاہ وچ حاضر ہوئے اور اسلام قبول کر لیا۔ تے پھر جدو اسلام دی گود وچ آئے خالد بن ولید، تے انہوں نے پھر جنگ موتا اور جنگ یمامہ وچ اپنی واضح اور نمایاں خدمات پیش کیتیاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنے راضی ہوئے کیونکہ سارا عراق حضرت خالد بن ولید نے فتح فرمایا، اور ملک شام ادھا
وہ بھی آپ نے فتح فرما لیا۔ جدوں مسلمان ہوئے، ہلکا بگوش اسلام ہوئے، تو پھر انہاں دی خدمات اتنی سر انجام دتیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نو سیف من سیوف اللہ، اللہ دی تلواراں وچوں ایک تلوار دا خطاب عطا فرمایا۔ لہذا خالد بن ولید سیف اللہ دے نام نہ مشہور نے۔ تے عمر بن العاص پیو جو عاص سی، وہ اسلام دے وچ دشمنی رکھدا سی، بہت بڑا دشمن اسلام سی، پیو بھی دشمن سی، آپ بھی عمر بن العاص اسلام دے دشمن سن، لیکن پھر جدوں مسلمان ہوئے۔ اچھا انہاں دا میں حوالہ دے دیواں، مسلماناں نے مکے تو جدوں ہجرت کیتی سی، دو ہجرتاں کیتیاں۔ پہلی ہجرت مکے تو حبشہ دی طرف کیتی سی، بلکہ دوسری ہجرت بھی حبشہ دی طرف کیتی سی، تیسری ہجرت پھر مدینہ منورہ کی تھی۔ تو مسلمان جدو ہجرت کر کے مکے گئے سن، تو انہاں مسلماناں نو، مہاجرین نو واپس لیان واسطے کفار نے جس بندے نو بھیجیا سی نجاشی دے کول، حبشہ دے بادشاہ دے کول، وہ ہی سن عمر بن العاص۔ اس ویلے کافر سن، کفار دی طرفوں یہ گئے سن لین واسطے، لیکن جدوں پھر مسلمان ہوئے تو پھر مصر دے فاتح بنے، فاتح مصر کہلائے۔ تو جس ویلے 7 ہجری وچ یہ دونوں شخصیات مسلمان ہو گئیاں، تو یہ اسلام، انہاں دا مسلمان ہونا اسلام دی سچائی دا ایک ثبوت اور اعجاز ہے۔